الذي قدر لكل شيء تقدير والصلاة والسلام على من هو سراج منير شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا أحمد الخلق عند الله محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك إن أتبع إلا ما يوحى إلي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حاضرین مجلس، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، محض مخلص موحد مسلمان بھائیوں، السلام علیکم. ہر انسان چھوٹا بڑا یہ سمجھتا ہے کہ میرے وجود تے اپنے حقیقی مالک معبود دا شکر ادا کرنا فرض ہے. عبادت دی شکل وچ جو شخص بھی کلمہ گو ہے، ہر کلمہ پڑھن والے کلمہ گو مسلمان دا یہ عقیدہ ہے کہ جویں میرے اتے کلمہ پڑھنا فرض ہے، انہی طرح اللہ دی عبادت کرنا بھی فرض ہے. جو شخص کلمہ پڑھتا ہے تے اللہ دی عبادت دا انکار کرتا ہے تو وہ حقیقت وچ کلمے دا منکر ہے. عبادت ہے تو کلمہ ہے، جے عبادت نہیں تو کلمہ بھی کوئی نہیں. انج سمجھو کہ عبادت دے دو نام ہیں، ایک عبادت دا نام عبادت ہے، دوسرا نام اس دا لا الہ الا اللہ ہے. اس واسطے ہر چھوٹے بڑے انسان نو کلمے پڑھن دے بعد اسلام وچ داخلہ لین دے بعد سب تو پہلا خیال جڑا اٹھتا ہے وہ یہ ہے
کہ جس ذات دا میں کلمہ پڑھیا ہے اس ذات دی کچھ سیوا کراں، پوجا پاٹ کراں، عبادت کراں، تاکہ میرا تے اس دا تعلق آپس وچ برقرار رہ ونجے، تند ڈھلی نہ ہو جاوے، رسی ٹرٹ نہ ونجے۔ اج چنگی عزت نال میں داخل ہویا اسلام وچ، کل نو کدی میری پول پرشاد نہ شروع ہو جاوے۔ کلمے پڑھن دے بعد ہر چھوٹا بندہ، ہر بڑا بندہ یہ سوچ لیندا ہے کہ میں اس مالک دی عبادت بھی کرنی ہے لازمن۔ جس شکل دے اندر بھی ہو سکے اس بات دا انکار کوئی کلمہ گو انسان نہیں کرتا۔ البتہ جدوں اس تصور تک پہنچدا ہے بندہ کہ میں کلمہ پڑھن دے بعد اپنے مالک دی عبادت بھی ضرور کرنی ہے، پھر اس نو تصور پیدا ہوتا ہے تے خیال پیدا ہوتا ہے کہ بندہ ستا بیٹھا ہے کہ اکھی کہیں نہیں سنوں۔ اچھا اچھا وقت اس تصور تے خیال پیدا ہوتا ہے کہ کلمہ پڑھنا ہی میرے اتنے فرض ہے، اس اللہ دی عبادت کرنا بھی میرے اتنے فرض ہے۔ ہوں ایک ہور ابو مرض ہے بھائی، پتہ نہیں عبادت کرن دی کے طرز ہے، اتھے وقت اس وہ طرز تے طریقہ تلاش کرنا پڑتا ہے۔ اس لیے آتا ہے کہ واقعی کلمہ پڑھنا بھی فرض ہے، پڑھن دے بعد اس مالک دی عبادت کرنا ہی فرض ہے۔ عبادت کرن دی بھی ایک طرز ہے، اس طرز دا پکاونا ہی وت فرض ہے، ورنہ میرا آمنا بے غرض ہے۔ اس واسطے کلمہ پڑھن دے بعد لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن دے بعد وہ چیزاں سوچن دے بعد اسے نتیجے تے پہنچدا ہے کہ لا الہ الا اللہ دے نال اگوں ہے محمد رسول اللہ۔ واقعی یہ لا الہ الا اللہ عبادت ہے تو محمد رسول اللہ دی سنت تے طریقہ ہے۔ اللہ دی سمجھ لا الہ الا اللہ دا پتہ محمد الرسول اللہ دے بغیر نہیں لگ سکتا، انہیں اللہ دا پتہ بغیر محمد دے نہیں لگ سکتا۔ کیا مطلب؟ اللہ دی عبادت کرنی ہوئے تو اس دی طرز اے ہے جو سنت محمد الرسول اللہ دے مطابق عمل کرے۔ یہ جیاں چیزاں ہیں جنہ دے اندر ہر وہ انسان جڑا کلمے نو اپنا ایمان سمجھدا ہے وہ شخص کدے بھی ان چیزاں دا انکار نہیں کرتا۔ کلمہ پڑھنا اسلام میں داخل ہونا فرض، وت جیندے نا دا کلمہ پڑھیا ہے اس دے تے اپنے رابطے نو جاری رکھن واسطے عبادت کرنا فرض۔ وت وہ چونکہ انڈٹھی ذات ہے، کہیں دے اڑوس پڑوس گواٹھ اواٹھ چ نہیں، کہیں دے نال رشتہ دار نہیں، نہ او کہیں چوئے نہ کوئی او سچو مار صوفی دے سیر چ کہیں بنا، نہ او کہیں چو نہ کوئی او سچو، نہ او کہیں دے نال رشتے رکھدا، نہ کسے دے نال نان کی پیڑی داد کی پیڑی دا رشتہ، نہ پیکے ساورے آلا۔ وہ جو انڈٹھی ذات ہے او دی عبادت کرن دی طرز بھی ضرور معلوم کرنی چاہیے۔ او طرز دا نام ہے سنت، تے سنت بن دی ہے محمد الرسول اللہ دی۔ ہونے ہر کلمہ گو ترائے فرض منیندا ہے، پہلا فرض کلمہ پڑھنا، دوسرا فرض عبادت کرنا، تیسرا فرض ہے مطابق سنت محمد الرسول اللہ دے۔ یہ ترائے فرض جان دے ہو نا؟ نہیں جانتے تو پکا لو۔
بہرحال جڑے لے اتنے پہنچ گئے ہوں اگوں مسئلہ اٹھیندا ہے کہ حضرت رسول کریم محمد صلی اللہ تعالی علیہ وسلم بھی طرز تے طریقے اختیار کیتے بغیر واقعی اللہ دی عبادت نہیں ہو سکتی. امام ہن تا اسے طریقے دے محتاج، ولی ہن تا اسے طریقے دے محتاج، پیر ہن تا اسے طریقے دے محتاج، غوث کتب ابدال اوتاد ہن تا اسے طریقے دے محتاج. حتیٰ کہ اگر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے دور دے اندر کہیں ہور اگلے گزرے ہوئے پیغمبراں چوں کہیں اکے دکے آونا ہوندا یا آسی حضرت عیسیٰ علیہ السلام تاوی او محمد دے طریقے دا محتاج. گویا کہ اللہ دی عبادت واسطے جنہیں قانون اللہ نے بنایا ہا میرے بغیر کوئی معبود نہیں، انہیں میرے محمد دے بغیر کوئی مرشد تے رہنما تے استاد. ہر طریقہ جو ترٹ کے ادا ہی آ کے ٹھاندا ہے جڑا طریقہ سنت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا نالے اس واسطے کہ اللہ پاک قرآن چ بیان دیتا ہے فبہداہم اقتدی. میرے پیغمبر 1,24,000 یا کم و بیش پیغمبر جڑے آئے میں ہر پیغمبر تے وکھرا وکھرا کمال پایا. ہر پیغمبر دے اوتے وکھری وکھری اپنی رحمت برسائیے، ہر پیغمبر دے اوتے وکھرا وکھرا عنوان الگ الگ اپنی مہربانی دا دریا وہایا ہے. یہ سارے 1,24,000 یا کم و بیش پیغمبر جنہاں دے اوتے وکھو وکھ میرے احسان ہیں. تینوں پتہ ہے تیرے بارے میں میرا کیا خیال ہے؟ فبہداہم مقتدی. میں خدا دی مرضی ہے جتنا 1,24,000 پیغمبر چ کمال ہن اوتاں ہک محمد چ ویکھنا چاہیے. اقتدی تیاری کر لے، میں سارا کچھ بھرنا ہے تیرے وجود وچ. 1,24,000 پیغمبر رل کے جڑے کمال چاہن ہا او تو کلھا محمد پاک چاہے. اس واسطے ہی معلوم ہویا بھائی ہور سارے طریقے ختم ہو گئے، ایک کو طریقہ کہیں درا سی محمد الرسول اللہ دا. دہاڑے قیامت دے کوئی ملا دے پیچھے لگا ہوا ہے، کوئی پیر دے پیچھے، کوئی امامہ دے پیچھے، کوئی محدثین دے پیچھے، کوئی مفتیاں پیچھے، کوئی شیخاں پیچھے، کوئی اکابر پیچھے، کوئی اساگر پیچھے، کوئی گروہاں پیچھے، کوئی چیلیاں پیچھے، کوئی بکھیلیاں روہیلیاں پیچھے، کوئی کہیں پیچھے کوئی کہیں پیچھے. دہاڑے قیامت دے ون کے اپنے منہ اقرار کرے سی یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. اج پتہ لگا ہے 1000 رستے دے اوتے میں ٹردا رہا مگر اج رتی دا فائدہ نہیں ہویا. اج ایتھے تے ہور قانون بدلیا کھلائے. ایتھے تے اللہ سائیں آدا ہے جیندے دل دیاں تڑیاں میرے محمد نال گٹھی گئیاں او آوے، نہیں تے میں ادھر منہ ہی نہ کرے. اگر میری رحمت اس نو متھے لاون واسطے تیار بھی نہیں، حتیٰ کہ او دے چہرے دا حلیہ تا اللہ پھٹا دیندا ہے مگر رحمت دا تقدس نہیں حاصل ہو دیندا. دن قیامت دے ون کے اے بات ہر کہے نو پتہ لگنا ہے یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. ایک سبیل ہائی میں اگے چھبیلاں تے بھج رہا ہوں. جان دیو چھبیلاں اج پتہ لگا ہے چھبیلاں چھبولاں تے نریاں رسالتاں ہن. اے تا سبیل بولنا ہا او سبیل ہائی محمد الرسول اللہ دا. ہر پاسے میں دھوکڑی ماری ہے پر افسوس میں کڈا ہی نہ ونیا ہا ایک محمد دے سبیل محمد دی سنت دے رستے تے کٹ مرا ہا. اج 1000 ہاتھ تھکے کھلے بجے، 1000 ہاتھ چھپیڑے تے چھورے تے روگ تے درد سول تے مصیبت تے کڑولاں کولو بچ ونیا ہا. افسوس ہن کے اکسی القوا الی اللہ یومئذ السلام. اللہ میں اج سلو کرے نہ جے من لگے. اللہ فرماسی میں نہیں اج سلو کرنی. کیوں؟ میں سودا بنایا ہا دنیا دے اندر کے بندہ
دنیا دے وچ تو میری مرضی تے چلدا رہو دیہاڑے قیامت دے نیاں اپنی مرضی تے مینوں چلا لویں جو کچھ منگدا ویسے میں تینوں دیندا ویسا دنیا دی زندگی چ اپنی مرضی تلے رکھ تے میری مرضی میں آکھاں کھا تو کھا جے میں آکھاں صبح تو لا کے شام توڑی بھوک مارتا بھوک مردا رہے میں آکھاں پتھراں دے باروں طواف کرتا کریندا رہے میں آکھاں تو منہ بند کرنا ہی گال دا جواب نہیں دیونا انج کر میں آکھنا تو انج کر انج نہ کر میری مرضی دے تو چلدا رہو لہم فیا ما یشاؤون تیرا میرا وعدہ ہو گیا او قوم دے مسلیا او جٹا خانہ مہارا قریشیا مخدوما دنیا دے تو میری مرضی دے تابع رہو مینوں اللہ ہون دی قسم لہم ما یشاؤون فیا جلے بہشت وچ ون کھلوسے میں تینوں آکھاں چنگا ہن تو منگدا نہ تھک میں دیندا نہیں سکدا تل کا بے تل کا سودا آ گیا اس ہاتھ سے لے اس ہاتھ سے دے یہ سودا دست بدستی ہے دنیا چ تو میری مرضی دے تابع ہو کے رہیا ہے اج میں تیریاں مرضیاں تے ٹرنا تو منگدا تا تھک ویسے میں دیندا خدا نہیں تھکنا میں قانون بیان کیتا ہا اپنے قرآن چ مگر مردودا تو کوئی نہ تسلیم کیتا اج کائی سلو صفائی میں کوئی نہیں کریندا تیرے نال ہاں ایک صورت ہی سلو کرن دی جڑا سارے 14 طبقاں چوں زیادہ میری مرضی تے ٹریا ہے میرا محمد الرسول اللہ اس نال جے سلو ہو ونجی تے میں چپ کر ویسا نبی پاک در فجسی اگوں اللہ دا پیغمبر اسی یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا اللہ میں تے اس خنزیر نال کوئی رسائی نہیں کریندا جے تھوڑی قرآن تیرا رسائی نہ کرے جے قرآن نو روائی رکھیا ہے اللہ شالا روندیاں ویکھاں اس نو اج کدا ہی اس نو بحث دی ہوا نہ لگے میں محمد دا تے اللہ اتھے ونج پتہ لگ سی جو ہر سنگتی نکھڑ وئی سی ہر دوست کولو نکھڑ وئی سی مگر محمد تے قرآن مقدس دا نکھیڑا آپس وچ جتھے قرآن ہویا اتھے محمد جوان ہو سی جتھے محمد جوان ہویا اتھے اللہ دا قرآن ہو سی جس نام مراد نے قرآن نو رجائی رکھیا نہ محمد متھے لاونا ہے نہ محمد دے قرآن متھے لاونا ہے جے محمد نو رجایا قرآن پاک نہیں متھے لاونا معلوم ہوتا ہے قرآن اللہ دی عبادت دسیندا ہے محمد اللہ دی عبادت سمجھیندا ہے قرآن تو بغیر بھی کامیابی کوئی نہیں تے محمد جوان تو بغیر بھی کامیابی بہرحال ہر رستہ اللہ پاک بند کر دیتا ہے اپنی عبادت دا یہ طریقہ تے رستہ مل سکتا ہے تو طریقہ ہے محمد الرسول اللہ دے کوئی امام ہے کوئی بہت بڑا مخدوم ہے بڑا لاٹ ہے لینڈ لاٹ ہے بڑی ٹھاٹ بات ہے دنیا دا شہنشاہ مشہور ہے کائنات دا والی تے ولی علی سردار ہے مگر وقت بھی جتھے لیکا ماریا میرے محمد مختار ہے اتھوں دی ہر چھوٹے وڈے نو انتظار ہے جے کر اللہ دے پاک پیغمبر دے اس خط چھکے ہوئے تے سنت تو تھوڑا جہا ہٹ کے پائے ونجے وچ یلغار دے انجے سمجھے اللہ دی لعنت دی اودے تے فرمار ہے ہر رحمت دا مرکز ون کے ملدا ہے تے ایک سنت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کو وڈا ہوئے تے بھاویں چھوٹا یہ سنیا نے خواجہ غوث بہاول حق بیڑا دھاکا لا سنیا ہی نہیں کہ کوئی یہ بڑا متقی تے پار سا بندہ صحیح مان چ اولیاء اللہ جو تے عالم بھی بڑا اتنا متقی تے پاک باز تے پرہیزگار بندہ جو سپیشل مسجد اتھے پرانے قلعے ملتان تے اس دے کھنڈرات اجن کھلے بنوا کے تے مستقل طور تے ایک سپیشل اپنے واسطے امام ٹکایا کہ میں مصروف آدمی ہونا جڑے ویلے نماز دا ٹائم ہوئے کہ فوراً اذان آکھے فوراً میں نماز با جماعت سارے آخو رحمت اللہ علیہ اولیاء نو منیندے ہو نا وہ منکر تے نہیں بیٹھے کہ
اللہ دا کامل ولی اس ویلے نماز با جماعت پڑھا بھائی. حافظ نور محمد اس امام دا نام ہا جڑا رکھیا. صبح دی نماز ایک دن پڑھائی امام صاحب نے تے خواجہ بہاؤالدین والزکریا ملتانی، خواجہ بہاول حق والدین غوث بہاول حق، یہ رات نو چونکہ ذکر تے شکر دے اندر مشغول رہ لا چھوڑ پگڑی صوفی صاحبہ سیر تو یہ کیا مقام محمود کا تھم بڑھیا بیٹھا. ساری رات جو شغل چ رہے دیر نال جا کے ستے، نیند بڑی اوکھی کھلی، بھجدے رائے گئے. امام صاحب ایک رکعت نو تو رگڑ چھوڑے، دوئی رکعت چاہ کے رلے. جس وقت امام صاحب اپنی نماز تو فارغ ہویا وہ سلام پھیرے، السلام علیکم ورحمت اللہ. دوئے پاسے جے سلام پھیر کے ویکھنے لگا تو معلوم ہویا جو خواجہ غوث بہاول اگے اٹھیا والا. شک نہیں مجدن پہلی باری اینج کیتا نا سلام علیکم تے تھڈیو اٹھی گیا اور رکعت پوری کرن واسطے. امام صاحب فارغ ہوئے جڑے لے پیچھے غوث بہاول صاحب بھی فارغ ہو گئے. امام صاحب فرمایا جناب نماز مت پڑھو، تھوڑی نماز اکائی نہیں. اکھے او کیوں؟ اکھے مسئلہ اے ہے سنت محمد الرسول اللہ دیدہ طریقہ محمد سائیں دا اے ہے جے توڑی امام دہاں پاسے سلام نہ دے لوے او توڑی جڑا او مسبوق ہے اٹھی وے نہیں. ہو سکتا ہے کہ امام دے سینے سجدہ کی نہیں صاحب دا لگا ودا ہوئے، اے پہلی باری تھڑے اتنا کھڑنلے ہو گیا ہے بندہ اگر تے تھڑک گیا ہے تے او سمجھے جو چھیکڑی سلام ہے سو تے او وقت سجدے صاحب دے تے گیا پہ ہوئے، وقت پچھا ہٹ کے آوے امام دی اقتدا کرن تا عمل کثیر کرن نال نماز باطل ہو وئی سی. اس واسطے امام نو دوہاں پاسے سلام دیون دتا کرو تے تاں اٹھی وڑ دی اجازت. سمجھ آدی پئی نے؟ خواجہ صاحب آخیا مولوی صاحب گل تو ٹھیک ہے تیری تے جے اللہ پاک کہیں اپنے فقیر نو دسے چا جو بے شک اٹھی ونج امام دے تے سجدہ صاحب دا کوئی نہیں کشف ہو سڑے نے کشف جے کہیں فقیر دے اتے اپنے کہیں غریب دے اتے کشف چا کرے تے دل دے وچ ایک چواکا سٹے چا اپنی رحمت دا تے آکھے بھئی تو میاں فقیرہ اٹھی ون اے جڑا مولوی ہے نا امام ہے اے دے ذمے سجدہ صاحب دا اے ایک پاسے پہ دیندا ہی تے دوے پاسے یہ سلام ضرور کرنا ہی بشاک اٹھی ون او تو اٹھی سکدا کھلو رہا اٹھی کے. حافظ نور مند تے آکھنے لگا تیرے ایو جائے کشف تے لاکھ لعنت کراں جڑا کشف سنت محمد دے خلاف ہوئے. کون ہونا تھا اپنے کشف پیش کرن والا؟ اتھے تو خدا آدھا ہے میں اپنی عبادت ہی نہیں منظور کریں دا جے توڑی میرے پیغمبر دی سنت دے دستخط نہ ہوئے تیرے کشف نو کون پوچھدا ہے؟ خبردار اٹھ کے نماز پڑھ ورنہ اج دے بعد میں تیرا کوئی امام نہیں. اٹھیا نماز دوبارہ پڑھ کے آ کے ہاتھ جوڑی بیٹھا. امام صاحب آخیا میرے کو کیوں ہاتھ جڑے نا کوئی میں تو خدا نہیں اکھے میں بھی اپنے خدا دے کے معافی منگنا تے میرے واسطے خدا دے کولو معافی منگو. اللہ پاک میں اس جملے کو پکڑ نہ لوے. واقعی بات سمجھ آ گئی ہے. اللہ پاک فرماندا ہے لا الہ الا اللہ پہلے ہے محمد الرسول اللہ بعد چے لا الہ الا اللہ دا کوئی وجود نہ ہوے آج تصدیق محمد الرسول اللہ نہ کرے. ہاں لا الہ الا دا معنی عبادت ہے، محمد الرسول اللہ دا معنی رسالت ہے. معلوم ہویا جے توڑی محمد کریم اللہ دی عبادت نو عبادت نہ آکھے عبادت بن سکدی نہیں. بڑا اچا مقام تے جڑا بھنا کھلوتا ہے ہر للو پنجو تے متلی اور دے پچھو اے کہ اکسی دیہڑے قیامت دے کہیں دی سنت تے ٹردا رہا. بڑا مشکل مرحلہ ہے.
آپ کے عکس یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے افسوس اس نامراد بے بنیادے دے پچھوں نہ لگا ہاں، مینوں اس ٹھڑکا ماریا ہے، مینوں مردود من اللہ کرا کے رہا ہے، اللہ دی لعنت تے پھٹکار دیاں بارشاں پیاں وسدیاں میرے تے، فلانا خلیلا، اے فلانا ڈھینگڑا شالا ککھ نہ رہ ونجس میرا، اس نے آ کے تباہی تے بربادی کرائیے، نہ آمنی پوسا نہ آوے ہاتھ، نہ میں اللہ دے رسول دا رستہ چھوڑ بواں، ہاتھ پہ ملیندا ہے، اللہ سائیں دی طرف تو آواز آنا ہے، الا لعنت اللہ علی الظالمین، اللہ دی لعنت ہوئی، ہن جویں جویں افسوس زیادہ کرے سے انہیں زیادہ لعنتاں دے جھڑ تیرے اوتے وسے، وہ افسوس کرن دا جہان ختم ہو گیا، یہ تھوڑا گھنا ایک حج چ سٹے آٹھ 1000 سال دے گناہ بھی معاف کر دیندا ہم، اج یہ تے دیہڑا ہے تیرے افسوس واسطے تے تینوں رواون واسطے، تینوں ذلیل کرن واسطے، اج بھاویں من بھی لائے جو واقعی محمد دے رستے تو بغیر کچھ نہیں نصیب ہوندا، اے جویں زیادہ اقرار کرے سے انہیں زیادہ لیترا پھرے سائیں تے کلمہ پڑھنا فرض، کلمے دے بعد اللہ دی عبادت کرنا فرض، او عبادت واسطے سنت تے طرز محمد رسول اللہ دے مطابق کرنا فرض، اور مکدی چکدی گل آ نکلی جو بندہ پہلے واقفیت کرے محمد رسول اللہ دی، کیوں جو ساری گٹھڑی جو دین دی تے شریعت دی محمد دے سر تے ہے، جے تھوڑی محمد نال تعلق نہ پیدا لگے، او تھوڑی نہ محمد دی طرز دا پتہ لگدا ہے، نہ ساڈی غرض دا پتہ لگدا ہے، نہ اللہ دے کیتے ہوئے فرض دا پتہ لگ سکدا ہے۔ اس واسطے سب تو پہلا مسئلہ جڑا بندے دے سامنے آندا ہے وہ ہے، بندے تو اے معلوم کر جو میرا محمد کریم زندگی جو گزار گیا ہے تو اس دا کیا مقام ہے، جے تھوڑی محمد دی زندگی دا پتہ نہ لگ سیا او تھوڑی میری بندگی دا پتہ نہیں لگ سیا۔ ساری گل مک مکا کے اٹھائی اللہ اللہ، اس واسطے اللہ دے پاک پیغمبر طرز سکھایا ہے، طریقہ سکھایا ہے کہ اللہ دی عبادت کرو تو کس نظریے نال کرو، کس طریقے نال کرو، شکل عبادت دی دسیے بیان کی، جیڑی شکل اختیار کیتی کھلائے عبادت کرن والا اتوں دی شکل ہی دسیے، وچ جیو جہا خیال لائے کھلوے اپنے دل دے او شکل بھی دسیے، تے وت دسیا ہے اے خیال جڑا تو اپنے اندر لئی کھلا ہے، اے جنجال جڑا اتوں اپنی شکل بنا کے لئی کھلا ہے، مردہ مر ونجے نہ ایہو جہی اتوں والی شکل سوا اللہ دے کہیں واسطے کریں، نہ ایہو جہا اندروں والا خیال سوا اللہ دے کہیں واسطے پیا کریں، اندر اپنے نو محفوظ رکھتے باہر دی شکل نو محفوظ رکھ، اندر تے باطن تے ظاہر نو محفوظ رکھ، اگر یہ دو چیزاں دی لاج رکھسیں تو دہاں جہانہ دی سند تے کامیابی اللہ پاک تینوں عطا کر۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر نے طریقہ بھی سمجھایا ہے اللہ دی عبادت کرنا، یہ اس بندے دی بات نہیں جڑا جمن دے بعد ہوش سنبھالن دے بعد وہ اللہ دی عبادت کرنا ضروری سمجھدا ہی نہیں، اس بے ایمان نال تو واسطہ ہی کسی نے نہیں، یہ تو بات اس دی پئی ہوندی ہے جڑا کلمہ پڑھنا فرض سمجھدا ہے، کلمے دے بعد اللہ دی عبادت کرنا فرض سمجھدا ہے، بس اس فرض واسطے پورے کرن واسطے سنت محمد دی طرز نو فرض سمجھدا ہے،
اس وقت ضروری ہے کہ طریقہ محمد تو بغیر ہاتھ پیر نہ مارے، ورنہ جڑا سرے کولو کلمہ پڑھنا فرض نہیں سمجھتا کیا سبون انہم یوسلون سنا، اے خیال کرے کہ میں تو بڑے ٹاپ کیتے، بڑے اچے اچے کوٹھے دین دے تیار کیتے، اتنیاں حجوں کیتیاں، اتنیاں ٹکراں ماریاں، اتنیاں مجلساں پڑھائیاں، اتنے واز اٹینڈ کیتے، اتنے خرچ کیتے تے اتنے حاجیاں دی خدمت کیتی تے دیہاڑے قیامت دے اللہ پاک دے اگوں کھاک اڈ کے ونجے بدلے لین واسطے اگوں اللہ فرماوے لا نقیم لہم یوم القیامت وزنا، او نامراد کمینہ تیری کا ایک ٹکر، تیری ایک چکر، تیرا ایک پیسہ، تیری ایک حرکت، تیرے دنیا دی ایک ادا بھی میرے دربار چ نہیں پہنچی، ثواب کیڑی شاید لوینا ہے۔ وہ اگوں آ کے حال ہے میں تو کر کے تھک گیا، میرے گوڈے کھس گئے، میرے گٹیاں تے کلے پائے گئے، کولو والے سٹیا متھے دے وچ محراب اتنا لوٹے تے ہیٹھلے پاسے جیڑا گل چ گانیاں تے گھکے تے من کے ایڈے من کے سورے چندن جیڈے بنا کے میں پڑھدا رہا، کاشا نہیں آئی، حاجیاں نو ستو کھول کے پیویندا رہا، بیت اللہ دے ویڑے چوں اپنی جف نال بو کر دیندا رہا، 70 حج کر کے آیا، اللہ دعا کے حبے تک اعمالہم، مینوں تقدس اپنے دی قسم او پلیتا تیری ایک نیکی میرے دربار وچ نہیں پہنچی۔ کیوں؟ نیکی دا روح طریقہ محمد الرسول اللہ، او طریقہ نہیں کیتا تیرا سارا کیتا کرتے تباہ تے برباد۔ اس واسطے ضروری ہے طریقہ، کلمہ گو آدمی واسطے جڑا کلمہ پڑھنا فرض سمجھدا ہے، وت اللہ دی عبادت کرنا ہی فرض سمجھیندا ہے، وت محمد دی سنت دا سیکھنا ہی فرض سمجھیندا ہے، کہ انہوں پتہ ہے کہ دین دی گٹھڑی بدھی چھٹی ساری اللہ پاک مد سر تے رکھیے، امام ہے تو اسے در دا محتاج، متحدث ہے تو اسے دا محتاج، حتیٰ کہ اگلی پچھلی کائنات دین دے معاملے چ اگر محتاج ہے تو محمد الرسول اللہ۔ اس واسطے جو وہ طریقہ نہ سمجھائیں تو کیا پتہ، اللہ دے پیغمبر وت عبادت سکھائی، عبادت دا طرز سکھایا، عبادت دی شکل سکھائی، عبادت دی تصویر کھچ کے دتی، عبادت واسطے عملی نمونہ چوٹی تو لا کے پیر دی چیچی چھنگلی توڑی، اللہ دے پیغمبر نے نمونہ بن کے دکھایا، حتیٰ کہ پیغمبر نے بہن دا طریقہ ہی سکھایا، اٹھن دا سکھایا، کھاون دا، پیون دا، چلن دا۔ لوگوں تو اگے پانی پیون دا ہی طریقہ کوئی نہ آندا، نیرے ڈھور دے ڈھور تے ڈنگر دے ڈنگر، ہوں بھی انہاں ہی چباد ود کے بچے ودے، رجوا آیا پگو کسی کھالا واندا پہ ہوئے تے منہ لما ہو پونا، منہ ڈھو کے ٹنگا پچھا کرنی تے منہ اگا پانی، ویکھن والے نوں پتہ لگے بھئی یہ بندے دا پوتر تے نہیں، خدا جنے ہے کہیں بھی نہ ڈٹھا کرو ہی نہ تھے مر اٹھی سی نا، یا اٹھی سی تے ریڈیو نے پٹون دا بجتی مروں جے بندے دا بندہ بنو پچھا ایک دوے جہان کے لتاں کرنیاں تے منہ اگا جہنم وچ، منہ دھو کے پیو اٹھیندا تے کیا دا میرے نال دا تا اصل انسان مٹھ جمے کوئی نہیں، واقعی تیرے نال دا کیویں کوئی جمے، تیرے نال دا انساناں چ کوئی نہیں جمدا، ڈنگر تو بھی بدترین لوگ ہن محمد کریم تو اعلان نبوت کرن تو پہلے ڈنگراں نو آ کے انسان بنایا ہے تو محمد الرسول اللہ، حیواناں نو آ کے انسانیت دی تعلیم دیتی ہے تو محمد الرسول اللہ نے۔ اس واسطے پیر دسے کوئی طریقہ، مولوی دسے، ولی دسے، مخدوم معصوم پولے دولے مولے دسن، گانیاں جولانیاں والے، ارزانیاں مستانیاں والے، عابد تے زاہد بڑے زاہد برو بر دسن، جو طریقہ ہی کوئی دسے، اللہ فرماندا ہے ایک ٹیڈی جتنی بھی کہیں دی قدر نہیں جے تھوڑی تصدیق سنت محمد الرسول اللہ، قدم کوئی منظور نہ اسی طریقہ۔ اس واسطے اللہ دے پیغمبر شکلاں سکھائے، یہ عبادت دی شکل ہے نا، ویکھو ویدے پے ہو نا، شکل پہ تیار اندروں ہور سکھایا ہے،
باہروں ہور انداز سکھایا ہے تاکہ بندے دا باطن تے ظاہر اللہ دے قہر تو محفوظ ہو جائے، کوئی گھون تے کیڑا نہ لگے بندے۔ جو جو شکل اللہ دی عبادت واسطے دسیے امت نو آخیا خبردار متائے شکل کہیں ہور واسطے بازے شدے ہوندے نا پیر آ ونجے مخدوم ہوگا کو ہاتھ بن کے کھلوتے ہوئے تے یا بیٹھے ہو جون مار گونڈ ماٹا کڈیا کھلا پہ ہوئے 5 سیرا پسیا تے انے تے ڈورے بندے نو بندہ کرے مقرر تے آکھے مچھ اس نو وئی رہے جلے 100 توڑی ونجن لگے ہو اگو قسم تے آکھے اللہ دی قسم میں تا بھول گیا مور بڈھو شروع کر وہ اس نام مراد محمد دی سنت دا مقام آج توڑی سمجھیا ہی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے جڑا طریقہ سمجھایا ہے خدا دی عبادت دا او شکل بھی او شکل اپنے واسطے ہی کرن دی اجازت نہیں دیتی چے جائے کہ کہے پیر فقیر واسطے کرے۔ اے شکل کے دے واسطے بولو اور کسے واسطے؟ اتحیات دی شکل کس واسطے؟ سجدے دی شکل کس واسطے؟ رکوع دی شکل کیندے واسطے؟ تحیات قومے دی شکل کیندے واسطے؟ جلسے تے قومے دی شکل اللہ اتلی شکل دی بھی حفاظت کیتی اندر والی شکل جڑی تیار کر کے تصور تے عقیدے دی دتی ہے او دی بھی حفاظت کیتی تاکہ نہ بندے دا ظاہر نو کوئی گھون تے کیڑا لگے نہ بندے دے باطن نو سوال تے کیڑا لگے۔ کہے دے اگوں اتحیات دی شکل وچ بیٹھن دی اجازت کیوں جو اے شکل او شکل ہے جڑی اللہ دے اگے شکل اختیار کرے۔ اللہ اندر دے ذوق بھی دسے کہ باہروں یہ شکلاں اختیار کرو نکھڑیاں ہوئی ہوئیں ساری کائنات نال وہ شکلاں جڑیاں عبادت دیاں شکلاں دوئی ہر شکل جڑی ہے عادت بنسی مگر اے جڑیاں شکلاں میں محمد سمجھائی ساں اے عبادت بنسن۔ عادت تے عبادت وچ فرق کرو، ہاتھ چھوڑ دینا عادت تے ہاتھ بن لینا۔ جتھے پیغمبر نے بدھا اتھے بننا عبادت، جتھے چھڈ دیتا اتھے چھوڑنا عبادت۔ جیڑی شکل اللہ پاک دے پیغمبر سمجھائیے اس شکل نو اختیار کرن والا گویا کہ اقرار کر رہا ہے کہ میں اللہ دی عبادت کر رہا۔ اس طریقے تے تصور نال بندے دی ایک ایک پپڑی بھی لکھی ویندی ہے کہ خدا دی عبادت۔ نبی علیہ السلام نہیں فرماندے اتحیات تے بہت اپنی انگلیاں نو سیدھا رخ کت کرو جڑے اتحیات تے بہن لگو جڑے پیر جس پیر دے اوتے باہنا ہی نہیں اودیاں انگلیاں دی کوشش کرو کدے منہ ہو ونجے قبلے والے پاسے جڑے پیر نو ہی کھڑا کیتی بیٹھے او دی کوشش کرو جو بن کے رکھو انگلی دا منہ کدے ہو ونجے۔ معذوری ہوے تو وکھری گل ہے، اگر معذور ہے تو تے کوئی چٹی نہیں، اگر معذور نہیں تو اللہ دے پیغمبر فرماندے ہر چیز نو قبلے والے پاسے متوجہ کر تاکہ تیری ایک ایک اکھ دی پکڑی نو بھی لاکھ عبادت اللہ پاک لکھ دے۔ ظاہری شکل بھی سمجھائی تے اندر دی شکل بھی او بھی سمجھائی تے جویں جویں اتلی شکل سمجھائی نال نال دل دے ذوق دے اوتے سمجھائی کہ دل دے اندر اے تصور آوے پیا اس تصور دے اوتے تیرا ظاہر کم پیا کرے۔ مطلب ہے باقی دنیاوی کاروبار واسطے بھی اگر تو کوئی شکل اختیار کرے اپنی عادت دے مطابق بس بھی اپنے دل والے تصور نو تا اپنے اللہ دے رکھ تاکہ پتہ لگے کہ میاں ہاتھ پیر تیرا کار ول تے دل تیرا یار ول۔ دل دا تصور سمجھایا لوگو اس ذوق نال تے تصور نال اپنے اللہ دی عبادت کرو۔ دو تصور ہوون تواڈے دماغ وچ کتنے؟ دو جڑے ہور کہے واسطے نہ ہون۔ ایک تصور تے اے ہوے تواڈے دل دماغ دے اندر دا کہ ہر لکی چھپی ڈھکی نکی سکی اچی جھکی کانی ککی ہر چھوٹی بڑی کائنات دے ذرے ذرے دے حالات جانن والا کون ہے؟ بولو اللہ۔
ہر ذرہ کائنات وچ اپنی قدرت تے مرضی دے مطابق کم چلاون والا تے انتظام کرن والا ہی کون ہے؟ اللہ۔ اے تصور دل دماغ وچ رکھو کہ میری ہر حرکت نو ویکھن والا ہی کون ہے؟ میری ہر حرکت نو دیکھ کے اودے تے سزا یا جزا دین والا ہی کون ہے؟ اور کسے چھوٹے یا بڑے دے ویکھن واسطے یا وکھاون واسطے میں نہیں کر رہا، میں کسے ایتھے میرے کولو آ صوفی صاحب پیچھے آؤ پر 8 بجے نہیں باندھ دو ہوں بچڑا ہو گیا جی تو سام پہ ہوئی ایتھے آ بیٹھا اور آون دے نا تو جاگدا بیٹھا آون دے میں جو برادری گٹھیندا پیا تے نال کیوں نہیں گٹھن دے لا ہون بھائی درود شریف پڑھو اللہم صلی علی محمد۔ او مقام جڑے مقام تے کہیں دی اکھ نہ پہنچے، کہیں دا دماغ نہ سوچے، کہیں دا دل نہ پہنچ سکے، کسے دا ہاتھ پہر نہ پہنچے، ایو جائے ڈوکھے تے نکھے مقام تے پردیاں دیاں اوٹاں وچ دیکھن والا تے سنن والا کون ہے؟ اللہ۔ جدا اے تصور بٹھایا ہے ہر چھوٹے بڑے مسلمان دے دل دماغ وچ، واقعی انسان دی انسانیت اپنے پیراں تے کھڑی، ایک ایک رونگٹے وچ خیال پیدا کروایا ہے کہ ہر اوٹ وچ ہر پردے وچ آسمان تو لا کے تحت سرات ذرے ذرے وچ ہر حالت نو ہر کیفیت نو جانن والا تے بجھن والا تے معلوم کرن والا کون ہے؟ لہذا میری ہر حالت نو ویکھن والا ہی کون ہے؟ ہر ذرہ کائنات وچ اپنے تصرف تے اختیار نال اپنے فیصلے کرن والا کون ہے؟ لہذا میری کھوٹی تے کھری قسمت دے فیصلے کرن والا ہی کون ہے؟ اس کے دو تصور دے نال بندہ جدو عبادت دی شکل اختیار کردا ہے، حضرت محمد رسول اللہ قسم چاہ کے فرماندے وقت تا 5 نماز دے یہ 5 اس تصور نال ادا چ کرے انا اعظم لکم اللہ، میں ضامنہ محمد اپنے اللہ دے کولوں تواڈے واسطے میں اللہ پاک نال ضمانت دے کے وعدہ لے آئے کہ بندہ اسے تصور نال تے اس شکل نال اللہ دی عبادت چ کرے او 24 گھڑیاں اس دیاں اللہ فرماندا ہے میں ساریاں عبادت جیڑی گھڑی کے ٹکر پہ کھاندا ہے اس وچ عبادت لکھی ہوئی سی، جیڑی گھڑی دے اندر پانی پی رہا ہے، جس گھڑی دے اندر دنیا دا کوئی کام کر رہا ہے، کیوں؟ طریقہ دی برکت ہے، طریقہ ہے محمد رسول اللہ دی، تصور باہر والا بھی ٹھیک چل رہا ہے، اندر والا بھی ٹھیک چل رہا ہے، اور اگر کسے بھی چھوٹے یا بڑے دے بارے چ اے تصور کرے کہ جویں ہر حالت نو ویکھن والا اللہ ہے، انج طرح ہے حضرت رتا ہویا برزوگ اے بھی ہے، باویں لکھ لکھ عبادت کرے، اللہ دا پیغمبر فرماندا ہے حبطت اعمالہم، ایک ایک رکعت دے بدلے لکھ لکھ لعنت ملسی، کیوں کہ جو تصور اللہ دے بارے کی او تصور کسی اور دے بارے کرن دی گنجائش قطن کوئی نہیں قائم۔ یہ پھر واقعات اللہ پاک نے پیغمبر سنائے، قرآن بھی حدیث رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بھی بڑے بڑے ائمہ دے حالات، بڑے بڑے اولیاء دے، صحابہ دے، تابعین دی، تبع تابعین دے، مجددین دے، متفکرین دے، مفکرین دے، مجتہدین دے، مؤثرین دے، معلمین دے، متفقہین دے، عاشقین دے، مشتاقین دے، رافعین دے، عابدین دے، ساقین دے، خاضعین دے، طالعین دے، خارجین دے، مقریین دے، ایک ایک انداز وچ اللہ پاک نے پھر واقعات سمجھا کے اس مسئلے نو روشن کیتا ہے کہ واقعی جو شکل تے جو دل وچ خیال اپنے مالک کے بارے تصور کرو، مردے مر جاؤ او شکل کسی اور واسطے اختیار نہ ہوئے، سڑدے سر جاؤ او خیال کسی اور پیر فقیر واسطے نہ ہوئے، اگر ایک رتی دے برابر ہی کرو گے 1000 سال دی عبادتاں تے لکھ لکھ لعنتاں دے جھڑ بدل دے، تاکہ تہاڈی ظاہری عبادت کی شکل ہی محفوظ رہے، تہاڈا دل بھی محفوظ رہے۔
پھر واقعات دسے اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے قرآن مقدس پڑھو آدم علیہ السلام کو لا کے تے توڑ عیسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام تے خاتم النبیین والرسل محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تک ایک ایک پیغمبر دا حال پر ہو یہ 2 پوائنٹ انہاں دی حالت مل سن یا اے مل سی کہ ہر ذرہ ذرہ رتی رتی کائنات دا ڈھکے تے چھپے حالات تے پردیاں تے اوٹا چ ویکھن والا کون ہے اللہ پاک ہے محمد الرسول اللہ دا جدا نمبر آیا ہے ادن تک 50 سورت پوری سے ایک مسئلے واسطے نازل کتنی سورت 50 سورت پوری جہدے وچ انبیاء دے حالات کہ سوائے اللہ دے پردیاں تے اوٹاں چ ویکھن والا نہ کوئی جیندا ویکھے نہ کوئی مویا ویکھے ہر پردے تے ہر اوٹ وچوں علم ٹپ کے نکلدا ہے اور اگر علم ترشو ہوندا ہے تے علم آندا ہے تو کینوں آندا ہے اللہ اللہ ویکھو ابراہیم خلیل اللہ آئے نا مہمان چاہے ہاں مچھ پھٹ دے مس لاندے نوجوان بڑے تڑاکے والے گبرو انج معلوم ہوئے ہن سونے شہزادے نا کے لباس بدل کے ہن آ رہے ہیں ہنیاں لتھن کی شو کیس چ جویں کاشا نکل رہی ہے ایک رتی نہیں مائل کچھ ہے نہیں انہاں کیا سلام اللہ دے پاک پیغمبر فرمایا سلام فما لبسا ان جاء بعجل حنیذ انہیں ٹردیاں سلام دا جواب دیتا حضرت ابراہیم خلیل اللہ نے فما لبسا انہیں تھوڑا جیا رکیا ول ٹر پیا ٹردیاں سلام دا جواب دیتا ہے حضرت ابراہیم نے خوش ہو گیا جو مہمانہ دا ٹنڈا آ گیا ہے دل دے اندر بڑی اداسی رہ بندی آئی ابراہیم خلیل اللہ نو جڑے دیہڑے انہاں دا مہمان کوئی نہ آوے ہا تے جڑے دن مہمان آ ونیا خوشی تو پھولے نہ سماندے انہیں ملہوم ہوندا جو جھلکارے اڈاریاں کھیڑ دن ما لبسا ان جاء بعجل حنیذ تا پتہ لگ گئے جو پراتا تے ٹرے بھریاں دن تھوڑی جئی دیر دے بعد بڑے بڑے طباق بھر کے چاہیے دن سالم ون کے وار کا سالم پجت داند ون کے زبا چکیتا نے تے اتنی ترکھیائی تے ہوشیاری کیتی نے آپ بھی رلے رل گیا ہے گھر دیا بھی تے آپ بھی سارے رل کے جلدی جلدی چامپل چا تیار کیتے نے وڈی وڈی لپھڑ پھون کے لائے آئیں جو مہمانہ دے کھاون نو دیر نہ تھی ونجے ما لبسا ان جاء بعجل حنیذ تھوڑی دیر رکے جلدی جلدی تا پتہ لگا جو پراتا تے طبقے اپنے ہاتھ چا کے اگوں آ کے رکھے نے تے آکھن لگے تفضلوا بسم اللہ
آؤ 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 بسم اللہ پڑھو جلدی آؤ او شالا چر جگ تھوڑی جیندے رہو میں بڑی انتظار کیتی ہے شکر ہے جو اللہ سائیں تانوں گھن آیا ہے نہیں تا مینوں تا ٹکر بھی کھادا چنگا نہیں لگدا جڑے ڈنگ میرے بوہے تے مہمان نہ آوے اج معلوم ہوندا ہے میں بھی تسلی نال رج کے کھاساں آؤ آؤ نوجوانو او تتی وا نہ لگنے او گبھرو شالا نت پے آؤ توڑے میرا دل تا آباد رہے ونی یہ تساں ستنا سے جنہاں دے گھر کول کتا ہی بھج کے لگدا یہ ابراہیم خلیل اللہ ہے جڑا اللہ دی خاص نوازش سمجھیندا ہے مہمان میرے بوہے تے آئے اتنا سائیں شودا پوچھ اگے اتنا لئی ودوے تے ہیٹھا تے کرے نا متا یہ پوب نہیں کپ نہ لوے بھائی انسان دی شرافت تے سائیں ترے وتھائی کھلا اج دا انسان اللہ اللہ جڑے ویلے حضرت ابراہیم خلیل اللہ پاک دا جڑے ویلے اگوں آ کے چامپل بنا کے موٹا موٹا گوشت بھن کے آ کے اگوں رکھ دے آپ بھی بہ رہے اگوں ترائے جنے بیٹھے قطار بن کے ایک در بھی کھیندا ہے تا دعا بھول ویندا ہے ایڈے سونے شہزادے دوے در بھی کھیندا ہے تا تریا بھول ویندا ہے تریاں در بھی کھیندا ہے تا ہور دنیا بھول ویندی ہے ادو سکھ اپنے دل تے پتر منگن دی ودی آئی حضرت ابراہیم خلیل اللہ نو 86 سال دا عرصہ گزر گیا منگ منگ کے انہوں تھکا ودا ادو نہ درویدا ہے ادو دل بھی روندا خلص جو واہ بے پرواہ میں منگ منگ کے چپ کیتی ودا اج بغیر منگے دے کیڑی کوئی قسمت والے ماں پیو سن جیندے گھر اے لال جب اللہ او 86 سال دا عرصہ گزر گیا ہے میں منگ منگ کے چپ کر کے ودا یہ تو بیٹھا ہے او بھائی طویل نہ لیا اگو چھوڑ اگو ہٹ مایا دیکھن سے سیدھا بھائی او موڑ لکدا ہے فائد دے ماریا میرے سامنے او بھائی لکدا کدے ہے ایتھے اللہ جڑے جڑے بچڑا کرا یہ طویل تینوں کام نہیں دے چنگی گل ہے یا کوڑے رو نالو چپ چنگی تروڑ کے وگا دے خیر کرنی ہے کہے اوے آ کناں نو ہاتھ لائی بیٹھا ہونے اللہ کرے بھوئے بمدلے پھر جدوں بیماری کئی آئی اتھے نہ کوئی پیر آندا ہے تے نہ کوئی فقیر آندا ہے جہلے آندی ہے سارے نو کانو کان کرن دی تے لئی تے دتی گئی تھوڑے کوڑا ہو کے تے بندہ نہ مرے تروڑ سٹ سٹ تے کھو وچ یا ساڑ گت تے آ خیر کہیں کرنی ہے اے سن ہن واقعات دل دا سارا قرآن تہ نو گھوٹ کے سنا اللہ 86 سال دا عرصہ گزر گیا ہے میں منگ منگ کے ہن تھک گیا مر کمالے تینوں آکھن دی جو گل کائی نہیں مالک جو جتنا چر روائی رکھے تیرے اگوں ڈکیاں دیون والا جمیا ہی کوئی نہیں اے میرا اللہ پاکا اے عجیب تماشا ہے میں منگدا رہا تا مینوں ہاں نہ وی کائی نہیں کیتی تے الٹا دتا بھی نہیں تے او لال مینوں وی کھائے نہیں جیندے نال دے میں اگے منگ منگ کے ہن صبر دا گھٹ بھر گیا فرماندے نو کھاؤ پیو او جلدی کرو کھاؤ تفضلوا بے بسم اللہ او بسم اللہ پڑھو کھاؤ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم فأوجس منهم خيفة اگا اگا پرات نو رڑیندا ہے اگا اگا کریندن او
پچھا ہٹ دین آ دن چنگا جناب لے بچڑا کھا بچڑے اور پچھا ونج پمدن حیران تے پریشان تے سرگردان نہ کی رہوں فاوجس منہم خیفہ وڈی اوپری گل اوپری طبیعت نظر آئی انج معلوم ہوئے جو انہاں دی توجہ ہی دکائی نہیں پئی تھیندی ادو وت پتر منگیا ہویا یاد آیا کھلا ول چھٹے چھٹائے زخم ول نویں سر ڈکھے کھلوتے ہیں تے ادو اے بھی نال فکر آ گیا ہے او خیال دل وچ آیا یارو اتنا میرا نقصان ہو گیا ہے تے جے وت بھی نہیں کھاندے تا شک نہیں پچھے میری جھگی نو سن ضرور لاؤن کیوں جو قانون ہے جڑا کوئی کہے دے گھروں کھا لویا پی لویا لون پانی بھی کھلا ہویا جے کہے دے گھروں کھا لویا تا وہ قسم چیندا جو مردا تا مر ویسا مگر جڑے گھر وچوں کچھ پیتی وئی نا ایڈی عزت تے جان تے مال دا مندا میں بالکل نہیں مگر جڑا کھاندے بھی نہیں پے پانی بھی نہیں پے منگدے اے معلوم ہوندا میرے دشمن اتوں ویکھن نال تا شکلاں معصوم ہوندیاں تے مگر وچوں معلوم ہوندا جو میرے مخالف حسین دو دکھ کٹھے ہو گئے اندر دا غم بھی نال باہر دا غم بھی نال اپنی جھگی دا خطرہ بھی نال اپنے دل دی کوٹھی ٹوٹی ہوئی دا پتر منگ منگ کے جنی دی تجدید بھی نہیں ہوئی لپائی بھی کائی نہیں ہوئی جن ترمیم ہی اللہ پاک نے نہیں کی وہ غم بھی نال دو غم کٹھے ہو گئے تا جو بیٹھیاں نو روون بھی آ ویندا ہے بل ہور زیادہ تقدس پیدا ہوندا ہے بل متھے تے پسینہ آندا ہے انج متھا نوا کے پسینہ پوجن لگدے اگوں جڑے ترائے چھوار بیٹھے آن انہاں ڈٹھا جو حضرت صاحب ہوراں دا ہن چھیکا دے کیارے نو پانی لگا ہوا ہے او ڈر گئے اس واسطے اٹھی کھلوتے پھڑکاری مار کے اپنیاں اصلیاں شکلاں چا گئے آکھن لگے انا ارسلنا الی قوم لوط او میاں اللہ دے پاک پیغمبر خلیلا سانو اللہ دی قسم یا اساں وچوں ہو رہے تے اتو ہو رہے پر پردیاں دیاں اوٹاں چ ویکھن والا کمال کیندا ہے اساں وچوں ہو راسے اتو ہو راسے مگر جڑا اتو بشری چولے دا پردہ کھلوتا ہا او تے اندروں چھاتیاں تا پا کون سکدا ہے اس واسطے اساں تا نور دے بنے ہوئے ہیں اللہ دے بندیو مینوں تا دسو آ توڑے میں وچھا تا زیان نہ کراں اگوں آکھے لگے اللہ دے بندیا سانو دسے تا جو کدے گھر بھنا وینا ہے نہ تیرا سانو پتا تے نہ ساڈا تیرا تینوں پتا لگ سکے او پردیاں دیاں ساڈے تے تیرے درمیان کدھا دا پردہ آ گیا پردیاں دی اوٹاں وچ ویکھن والا کون ہے تے ساڈے نور تے بشر دے وچ آ گئی اوٹ تے بشری کت آ گئی تینوں ساڈا پتہ نہیں لگا تے ساڈا تینوں پتہ نہیں لگا کوئی حرج نہیں گھبرا نہیں اے مسئلہ اللہ دے دربار دے اندر انجے پکنا ہو سی جو پردیاں دیاں اوٹاں وچوں ویکھنا تے معلوم کرنا کیندا کم کیندا اچھے چ بول اللہ پاک دا کم ہے اچھا جدا لوط علیہ السلام دے راندے پے آئے تے ول ایڈے کیوں آئے ہوئے انہیں نقصان کھا مکھا کراونا ہے جڑے لے کھاونی پیونی دی کوئی شے نہ ہے ایڈے کیوں آئے ہوئے اکھے جناب ایڈے تا ایک سنیا لئی ودے آئے اللہ پاک سانو آکھیا ویندے تے لوط علیہ السلام دی قوم در پیو پر میرے گھاٹے دوست میرے خلیل نو ہی میرا ایک سنیہا دتی ونیا ہے لگ دے ہتھاں سا تیرے کولوں آیا ہے اللہ سائیں پیا فرمائندا یو خلیلا
تا میرے کولو منگدا منگدا ہٹ پیا ہے تھک پیا ہے اگے تک اے نہ کہیں لے بہ کے آتا ہوں رب حبلی من الصالحین اللہ سائیاں کیویں میری اکھیں سکدیاں ودیاں نہیں کیویں لوگ اپنے معصوماں نو جھولیاں چ چا کے اپنے لالاں نو اپنے جگر دیاں ٹھنڈکاں بنا کے چائی ودے نہیں اے میرا اللہ پاک بے پرواہ توڑے میری بھی جھولی ساری سوکھی چکنیا توڑے میرے جگر دیاں چھاواں دے اوتے پاتر بھی انہی طرح رکھیا چا جویں لوگاں نو میٹھیاں مراداں دتیاں نہیں انہی طرح مینوں بھی ضرور پتر دیویاں اگے تا ویلے کوئلے دعا منگدا ہوں تے آتا ہوں اے میرا اللہ میرے کو قیمت کوئی نہیں جوانی کوئی نہیں عظمت کوئی نہیں عظمت کوئی نہیں اللہ سائیاں اپنی ذات دا نام من مینوں اننے مفت بخشش چا کر میرا حق تک کوئی اگے تے دعا منگدا ہوں میرا پیغمبر ہن جدا بڈھڑا تھی گیا تیری گھر والی تے تیری بیوی وہ بھی بانج ہو گئی ہے مایوس ہو گئی ہے ہن تو منگنا بھی چھوڑ دیتا ہے ہن کیا آتا ہے کہ میں صبر تو کم لونا ہے یہ دے ہاتھ او دی مرضی جے نس دتا تا او دی مرضی کوئی بنن تے ڈن دا کہیں دا کوئی نہیں جے سارے دے کے وت کھس کے تے اکھی دے سامنے کوہا چھوڑے تا پوچھن والا جمیا ہی کوئی نہیں جے کر لے لوائے لگے لگائے بوٹے مٹھو جڑا سمیت تھڈ چھوڑے تا کہیں نو دخل دیون دی طاقت بھی کوئی نہیں اس واسطے چپ کیتی ودائے او ونجو میرا پیغمبر تا ہن صبر دا گھٹ پری ودا نہیں ون کے لگ دے ہتھوں میرا سنیا دتی ونیا ہے راتی دیاں رو رو کے منگن والا تے ول صبر دا گھٹ بھر کے چپ کر ونجن والیا تو تا چپ کر گیا ہے تیرا وارا ختم ہو گیا ہے ہن دیون والے دا وارا لگ گیا ہے تیاری کر لے میں تینوں پتر دیونا ہی یو جیا پتر دیتا جن دے نال دا کائنات وچ اج توڑی پیدا بھی کوئی نہیں ہوئی اللہ اللہ پاک دی تقدیر وچ جڑا لکھیا ہویا اس پردے دا پتا بھی سوا اللہ دے ایک آتا ہے بڑھڑی رو کے ہٹی ویندی آئی اور روندی ویندی آئی جو حضرت پیر اور دے کول آئیاں مینوں پوتر کوئی نہیں نے دیتا پچھو سڈیا اس ہٹا بھاگو پچھا ہٹی یا آ کھلوندی تے این چا کرندا آدا میں اگے چھاتی پائی آئی تقدیر وچ ون پہنچا ہم اتھے کوئی نہیں لکھیا پیا تیرے نام دا پتر ہن اُتا ہو کے تھوڑا جہا کھری چائی مو تے جرا چھک کے تقدیر دیاں تلے چھک کے تے اس بجھ کے دے وچ لے کے چھوڑیا مو ون جمسیا پتر متلی ضرور تینوں مل ویس اے خدا دی تقدیر نو اے پاولیاں دا چھکا سمجھی کھلا ہے باف رکھنا انہیں اینڈ تے چڑھ گئی ہے گل ویسے میں ہٹ نہیں کی تھی بھائی نا نا کوکب صاحب ناراضگی معاف اللہ اللہ ہاں اللہ اے میرا اللہ پاک تو جڑا وعدہ کر رہا ہے مینوں تا بالکل گھبراہٹ کوئی نہیں ادو کھلیے مائی حضرت بی بی پاک دامنا کھلیے او آدھیے ایک پیا آدھائیں او چھوکرے کئی گلا پہ کریں دے او بھلے مانسو سکت وجہ
اپنے نک تے ہاتھ رکھیا جویں عورتاں دی عادت ہوندی ہے. ہائے ہائے اے ویلا ساڈے پتر ملن دا جڑے ویلے میرا شیخ بھی بڈھڑا ہو گیا ہے, میرا ابراہیم دیاں جوانیاں مک گئیاں, میریاں مک گئیاں, بڑھاپا حد تو ٹپیا ویندا ہے. میں انج باں جا مینوں کدے بچیاں دی امیداں نہیں ہویاں جڑے ویلے کر سر کرنوں ٹل گئے ہیں. ہن آئے کھلوتے ہو اے کیویں گل ہے؟ اگوں چھوکرے آدن جڑے اپنیاں شکلاں چائے کھلوتے آن فرشتے خدا دے آدن اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ اہل البیت. او ابراہیم دے اہل بیت مائی, ابراہیم دی گھر والی تو جو اہل بیت ہوں ابراہیم دی اہل بیت والےاں نوں انج تعجب نہیں کرنا چاہیدا. اللہ پاک فرماندا پیا ہی اتعجبین من امر اللہ, گھبراؤ تا جے کر اساں دینا ہے کھلوتے ہوایا اساں تا آدے پیا من امر اللہ, اللہ پاک دا اساں تا سنیہا دینا ہے تے دیون والا تا ہوئے تے او آتا پیا ہے جے میں تواڈیاں مرضیاں دے مطابق دیواں ہاتھ ول میں خدا کیویں چھڈیواں. خدا اوہ ہوندا ہے روون والے رو رو کے تھکے کھلوتے ہوئے اس ویلے مرضی نہ بنو تے جڑے انہاں دی مرضی کائی نہ ہوے اس ویلے مرضی بن ونجو دیون تے آ ونجے تے اس ویلے جڑے ویلے منگدے ہوندے آئے اس ویلے کہ میں تانوں دے دیندم تول میرا نام کیویں بنیا تواڈے ذمے لگیا جو وڈی کشوت والے ہن جڑے پئی نے پتر اپنا جما لیا نے تانوں روائندا رہیا تانوں ولکائندا رہیا مایوس کیا کیتا تانوں چپ کراون دی توفیق دتی جڑے ویلے تواڈے ہاتھ تے ٹھنڈ پائے گئی ہے جو ساڈی طاقت تے قوت دے اندر پتر کوئی نہیں اس ویلے اللہ فرماندا ہے تساں باویں بڈھڑے بھی ہو گئے ہو جے میں نہ بڈھڑیاں چوں 14 طبقاں دا بابا نہ جمائی تے میں خدا بھی نہیں. ایہو جہا لال جمائیساں جیندی نسل وچ وہ موتی پیدا کرنا ہے جیندا 14 طبقاں دے تے لارا وج ہوئی سی محمد رسول اللہ. تقدیر دے پردیاں نو جانن والا کون, چمڑے دے پردیاں نو جانن والا کون, دیوار دیا اوٹاں تے پردیاں چ ویکھن والا کون؟ اللہ دے پاک پیغمبر ایک تصور پہ سکھائیندے نے آ لوگو جڑے تصور دے نال عبادت اللہ پاک دی کیتی کرو او دے وچ پہلا تصور ہے رکھنا ہے کہ میری ہر لکے تے چھپے خیال نو جانن والا کون ہے, میری ہر حالت نو دیکھن والا کون ہے, میرے ہر انداز نو جانن والا او دے اتے اپنے تصرف دا عمل کرن والا کون ہے. جدا اے تصور کرے سو اللہ دی عبادت دی ایک ایک حرکت 1000 سال دی عبادت تو بھی اعلی بنتی. اللہ بڑے تصور سکھائے کسے طریقے دے نال باقی انبیاء علیہ السلام دے حالات ترتیب وار پڑھ دے ونجو. سلیمان علیہ السلام چلتے پین حاضری پہ گھندن کہندی وَحُشِرَ لِسُلَيْمَانَ سلیمان علیہ السلام دے سامنے کٹھے کیتے گئے کون؟ من الجن والانس والطیر فهم یوزعون. اللہ دے پاک پیغمبر حضرت سلیمان علیہ السلام دے سامنے جن بھی کٹھے کیتے گئے وہ میاں طیر تے پرندے کٹھے کیتے گئے انسان بھی کٹھے کیتے گئے تقسیم کر کے ترتیب وار کھلار دیتے. حضرت فرماندے لے آؤ رجسٹر حاضری میں حاضری لینا جو کیڑا ہے تے کیڑا کوئی نہیں کھلے بلندن جنہاں نو بلندے آئے لبیک لبیک دیاں تھبڑیاں پیاں دیاں وات انساناں دے اگوں بلندے آئے وات انجے لبیک ہوندی پئی پرندیاں دی حاضریاں لویں لگے تے جڑے لے آیا ادھر کھان پکھو ہد ہد دوارا حضرت پوچھیا ہد ہد کتھے اگوں جواب کوئی نہیں ادھر دیکھیا
ادھے ویکھیا ہے اگاں ویکھیا ہے پچھاں ویکھیا ہے سجے ویکھیا ہے کھبے ویکھیا ہے اتا ویکھیا ہے تلے ویکھیا ہے تے کہ فرمانے مال یالا ارل ہد ہد ام کان من الغائبین لأعذبنه عذابا شديدا او لأذبحنه او ليأتيني بسلطان مبين اللہ پاک دا پاک پیغمبر سلیمان علیہ السلام فرماندے ہیں او مارکا جی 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 کتھے گیا درخان پکھو او کلی کسرے دونوں کلی درخان کرے بڑی بے حرمتی کریں دے ہو پکھو تو بڑا کم دا ہے ہو درخان پکھو او درخانہ دا مستری او جڑا پرندہ ہاں او کدے گیا ہے مال یا لا ارل ہد ہدا ام کان من الغائبین اللہ دے پاک پیغمبر سلیمان علیہ السلام فرمانے مال یا رویتا میری اکھی نو کچھ ہو گیا ہے جو بیٹھا تے مگر نام مراد نظر نہیں پہ آندا آؤ یا انج ہے یا مینوں جے کوئی رولا کوئی نہیں ام کان من الغائبین یا وات اتھے مڈو ہے بھی کوئی نہ یا تا میری اکھی نو کچھ ہو گیا ہے جو وچے کدائیں گھسیا تے لکیا بیٹھا ہے پر مینوں نظر نہیں پہ آندا تے یا وات آپ کوئی نہیں بولے تا صحیح جے اتھے بولیندا بھی نہیں یا اتھے بھی کوئی نہ بغیر اجازت دے چلیا گیا ہے تا چنگا لاؤ عذبنہ عذابا شدیدا او لأذبحنہ او لیاتینی بسلطان مبین جڑے ویلے آ گیا یا تا میں اس نو کھبلاٹاں دیاں پٹ کے پر اس دے دھوپ دے اتے سٹے ساں تے عذاب دے ساں تے یا میں اس نو ذبح کر دے ساں اس دی زندگی نالو موت بھی چنگی ہونی ہے کیوں دویاں نو بھڑیاں عادتاں سکھائندا ہے کہ کیوں میاں میریاں نافرمانیاں کریندا ہے ایڈا چھڑواگا تے خود سر ہو گیا ہے کہ تھوڑا جہا بغیر پچھن دے بھج وگدا ہے تے پچھن دی تکلیف ہی نہیں گوارا کریندا ایسی تیسی کیتی ہے درخان دی پکھو دی جڑے ویلے آ گیا پورا میچا لینا ہے میں اس دا یا اینو ذبح کر دے ساں یا اس نو اچھی طرح دیاں کھپلاٹاں پٹ کے دھوپ تے سٹ دے ساں ہاں جے کر کئی معقول دلیل دتی اس تول معافی کر دے ساں او لیاتینی بسلطان مبین جے کر کئی معقول گل چکیتی اس کئی چنگی دلیل چدیتی اس تول چھوٹی کر رسائے انہیں ڈنڈے نال تے تھکے پیلی نال گلا منواون دے اساں قائل کوئی نہیں جو کہیں تے تم تا چلائیاں کیویں پریشر پائے ونجو پابندیاں چلوائیاں ڈنڈکا چا چلایا بکواس چکیتے بھنڈیاں چلائیاں نہیں ساڈا تے اے عقیدہ ہے میں سلیمان دی مجلس دے اندر تے اے سبق پڑھیندا ہے جے کر کوئی بندہ چھوٹا بھی ہوئے چھوٹا نہیں حیوان ہی ہوئے جے دلیل گل کم دی چا کرے تا اس دے قصور بھی معاف کر دیندے ہو یہ گلاں کھلا کریندا ہے تاں جو بچا آیا پھر لکی مار کے اگوا دا السلام علیکم جناب میں آ گیا اور بغیر پوچھے دے کدے چلیا گیا ہے کتھے رہے پیا دل دٹھا نے جو اکھ رپی ہے رخ ساریاں دے خون غصے دا ہے باہیں کنجی کھلائے ہونیاں ایک لت ادے تے ایک کر کے اکا چھلنا شروع کریندا ہے تگوں آدا جناب سلام علیکم کتھے رہے
ادھے کتھے پہ کریں بیان سلیمان علیہ السلام تے آدھا جناب احط بما لم تحط بہی، میں جناب جڑے علاقے ویکھ آیا تواڈے فرشتیاں نوں ہی پتہ کوئی احط بما لم تحط بہی، تواڈے کرامن کاتبین تے تواڈے نال جو جدا تانوں پتہ کوئی نہیں انہاں نوں میں ایو جے علاقے پھردا وتیاں حضرت صاحبہ جو تانوں اتھوں دا پتہ ہوا بھی کئی نہیں لگ حضرت صاحب ہوراں دا غصہ سارا ڈٹھا تے ہیٹھا کھائی وچ ون پیا آکھن لگے یار ایک گل ہے مشرق تو لا کے مغرب دا بادشاہ میں ہاں تے این بھلے مانے سو اتھوں توڑی پھیرا مار آیا ہے جو ڈالر بھی میرا ہوئے شاہی بھی میری ہوئے نگری بھی میری ہوئے علاقہ ہی میرا ہوئے باج گزار ہی میرے ہوئے ٹیکس دار بھی میرے ہوئے رعیت بھی میری ہوئے تے ایہو جیا کیڑا علاقہ ہے اللہ سائیاں جتوں اے دکھان ہو کے آیا ہے تے سانوں پتہ کوئی نہیں لگا سچی گل کیتی اس نے غصہ سارا تے جے کوئی ہوندا تواڈے میرے جیا اگے تیری ایسی تیسی کیتی الو کا پٹا کیا بات کرتا ہے ہم تو یہاں بیٹھے بیٹھے مدینے کی مسجد سے کتوں کو حقل دیتے ہیں تم کون ہوتے ہو خبردار اللہ دا پیغمبر ہے بجھی کھلائے جو پردیاں وچوں ویکھن والا کون ہے او جتھے میلا دے پردے کٹھا دے پردے سینیاں دے پردے انگلی دے پردے دروازیاں دے پردے او باہر دے پردے پانیاں دی ظلمت دے پردے ماں دے پیٹ دے پردے او قبر دے پردے جتھے پردہ تے ہوٹا بنے اتھوں ویکھن والا کون ہے لا یعلمھا الا وہ ہی جاندا ہے اور کوئی نہیں جاندا کئی سمجھ آتی پئی نے کہ نہیں او میاں کتھے ودا رہے ہیں یو جے علاقے چ ودا رہے ہاں جتھے تیریاں نظراں کوئی نہیں پہنچیاں اس ویلے حضرت صاحب ہوراں دا غصہ سارا ختم ہو گیا آخر لگے چنگا اے کتاب میں پیا لکھنا سننظر اصدقت ام کنت من الکاذبین میں خط لکھی بیٹھا اے خط میرا لائے ون اسے دے پاسے جدو علاقے چ ہو کے آیا ہے بھلا میں نروار کراں جو تو سچ آنا ہے کہ کوڑا ہے او دے دسن دے بعد بھی پتہ نہیں پیا لگدا جو کیڑی جگہ تے او ملک ہے پیغمبر دی سنگت چ رہندا نا کون اے سچ آکھن دی عادت تاں ہی ہوندا کہ پیر فقیر دے کول تے کئی واہ گو واہ تے اے مننا پوسی جو ہائی ہاتھ دکھان پکو تے ہائی کی گڑے دا واں دی گل سچی کرنو نبی دے اگوں ہی نہیں چلے آپ چھوڑو سن تے تینوں پتہ کینوں پتہ ہے اللہ دا پیغمبر ہی خوش ہویا کیوں اللہ دے پیغمبر دا مذہب ہی جو ہا پردے چ ویکھن والا کون ہے اوٹا دی دیواراں پیچھے دیکھن والا کون ہے زمانے دے پردے چ دیکھن والا کون ہے کد تے مٹی دے پردے چ ویکھن والا کون ہے یہ تے گل غصہ بھی تاں ٹھریا جو عقیدہ اوہ پیش کیتس جڑا خود پیغمبر پیش کرے بہرحال ایک پیغمبر دا واقعہ چاہی ونجو بھائیو اللہ پاک دے پاک پیغمبر محمد الرسول اللہ سفر تے ہن کوچ کیتا نے پڑھاؤ سٹیا نے جڑے ویلے اٹھی وین لگے آپ ٹور پے مائی صاحبہ اٹھتے چڑھن لگیے جڑے اگا کوچ کر کے باقی جماعت اگا نکل چکی ہے مائی صاحبہ دیرے توڑی ونجن دے بعد ویکھیا تے چندن ہار کوئی نہیں کہ کوئی نہیں ہار کوئی نہیں اٹھائی ہوش گیا ہے اٹھ نتیجہ کے نکلے ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم یہ دو واقعہ ہوئے ایک واقعہ تا تہمت دے موقع تے ہویا ہے ایک واقعہ اور ہویا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ جڑے ویلے پوچھیا کی قتال نو جی آ کے ویکھیا نے خود چڑھاون والے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ حضرت نوان حضرت عائشہ صدیقہ نو مگر ہار اٹھ دے تلو نکلیا نبی پاک نو اس پردیاں وچوں ویکھن دا پتہ
کوئی نہ لگ سکیا نماز پہ پڑھائیں محمد رسول اللہ جتی سمیت جتی پا کے نماز کھلے پڑھائیں مسئلہ بھی ہے کہ جتی جے پاک ہوے تو جتیاں سمیت نماز پڑھ لویندی ہے پچھوں صحابہ کرام جتیاں پائی کھلوتے آن کریں دے تے یکدم محمد رسول اللہ کھبے پیر علی جتی دا پولا لا سٹیا باقی سجے پیر لاؤنے پائی رکھیا نبی پاک نو پچھوں ویکھیا مار کے نے انہاں نے بھی سارے پولے لا چھوڑے نبی پاک کے سلام پھرن دے بعد پوچھیا تے فرمایا او میاں ما خلاتم النعالکم کیوں لائیاں نے جتیاں اکھے جی رائے نا کا انت تخلو نعالک اساں جو جتھے تانوں جو پچھوں پولا لہندے پیا ہے اساں تاں لا چھوڑیا ہے نبی پاک فرمایا او بھلے مانسو تساں کیوں لایا میرے کول تے جبریل آیا آ کے آکھیا تو کھبے پولے دے تلے نال کچھ لگا ہو جائی او تے ہوندے ہویا نماز نہیں ہوندی پر مینوں پتہ کوئی نہ اس واسطے میں جلے خبر لگی ہے تے پولا لا چھوڑ پردے چوں ویکھن والا کون جبریل علیہ السلام بڑی دیر دے بعد جڑے ویلے وعدہ کر کے کہے جو میں کل آ ویسا کل بھی گزر گیا کوئی نہ آئے دو ترے دیہڑے گزر گئے کوئی نہ آئے مسلم شریف دی حدیث نے دیکھ لو اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ کول جڑے ویلے تنگی آئی دل دے اندر جو پتہ نہیں جبریل کیوں نہیں پیاندا تریا دیہڑا جے ویکھے تا منجی دے تلوں کتی دا گلورا نکل کے بھنا ونجے جلے باہر نکل گیا محمد رسول اللہ فرمایا میں اگے آنا جبریل وعدہ کر کے کیوں نہیں آیا اس واسطے معلوم ہوندا ہے کتا منجی دے تلے بیٹھا رہا ہے مینوں پتہ کوئی نہیں پردیاں چوں ویکھن والا جو کون ہویا جڑے جبریل علیہ السلام آ گئے اللہ دے پیغمبر فرمایا کیوں نہیں آیا یاراں تے سجنا نو انج نہیں چاہیدا کہ سجنا نو اوکھے ویلے چھوڑ ونجن میں تیری انتظار کریندا رہیا تے تو اتنے دیاڑے نہیں آیا کہ جناب ما نتنزل الا بامر ربک فلا ندخل بیتا فیہ قلب و تصاویر اللہ دی قسم ہے اساں تو ویڑے کدے نہیں وڑے جتھے تصویر تے فوٹو لٹکے رہ ونجن تے جتھے کتا ودا ہوئے اساں نو قسم ہے کہ کدے اساں اس گھر دے اندر نہیں آئے جے تواڈے گھر وچ وہ گلورا نکل گیا ہے ول بھجدے آ گئے پردے چ ویکھن والا کون ہے حضرت علی نو نبی پاک فرماندے نے بھاجیا علی آپ بخاری شریف دی حدیث ہے اے علی میرا جلدی بن او ماریا قبطیہ نام دی عورت جڑی میری لونڈی ہے او دے بارے وچ مینوں آ کے کسے دسیا ہے کہ میاں معبور نامی ایک شخص ہے او دے نال انہاں نے بدکاری کیتی ہے لگا ون جتھے لب ونی معبور اوتھاں ہی تلوار نال گردن اڑا دے انجے خالی نہ پیاویں حضرت علی بائی چا کنجیاں آستینہ چڑھا لیاں تلوار ہاتھ چ لے لئیے او میاں نگاہ شوق آستی اللہ جلے شوق اکھی کٹیاں ہوئیاں نگاہ اپنی تیز کیتی ہوئی ہے او بائی اپنی تیاریاں سواریاں ہوئی تلوار ہاتھ چ کیتی ہوئی ہے حضرت علی نے ویندے گئے کدائیں کھوجی سرے دیاں کھرے دی پہچان وڈی ہوندی آئی اللہ دے پاک پیغمبر دا چہتا او پتریر صحابی علی کرم اللہ وجہا جڑے ویلے ٹرن تلوار ہاتھ چ لٹکدی ودی کھرا چایا نے معبور دا لئی گئے مدینے دے باروں ایک کھوے ون کے وے دن تک کھرا اسے کھوے چ پیا پمدا ہے کھو غیر آباد اس ویلے جے جاتی مرے دن تک تلے محل دے نال چمڑیا بیٹھا ہے فرماندے جلدی نکلا کمزوریاں بھی کھا کے تے وتا کے لک گیا ہے جلدی نکلا اج تینوں اساں کفر قیدار توڑی پہنچاونا ہے او ابو کمبے تے آ کے ذرا سوچیا ہے مینوں اللہ پاک دا ہاڑا کھٹ کے تانوں آتا دھوئی نے میرا قصور کوئی نہیں جے کر قصور نہ ہوئی آ تے ایتھے کیوں بھج جاویں آ حضرت علی نو آتا ہے میں نے گلاں سنیاں کوکڑ اونٹ پئی ہے تے میں آکھیا ہے تتے تاج متا پہلے ریل وچ میں ماریا نہ ونجاں ایک واری گول کے جڑے لے چپ کر ویسے حقیقت حال دیا پہ اللہ پاک دس دے سی اس واسطے میں تا جہان دا ٹٹھا ہویا آیا نا من اللہ پاک دا میرا قصور کوئی نہیں حضرت علی نو فرمان آخر لگا حضرت علی نو پیچھے فرمان لگا ہویا ہے محمد رسول اللہ دا باویں دنیا دے سچے اکٹھے ہو ونجن سارے پیر ولی تے غوث کتب ابدال اکٹھے ہو ونجن کائنات دے لینڈ لاٹ وی اگوں آ کے سفارشاں چ کرن اپنی جان تا علی دے سکدا ہے پر محمد دی زبان دے اوتوں کدی شک دی گنجائش کوئی نہیں ہوندی اس واسطے آتا ہے میں قتل کر کے ہٹنا ہے بھاویں زور پہ لا جلدی نکلا اپنی جان دا تمائی تا تینوں پھد کے میں چلو لئی ویسا پر نکل وہ آتا ہے میں من خدا دا میری جان بخشی چکر حضرت علی لنگوٹا کس
نس کے وچ وڑ ویندے غیر آباد کنویں بہن نو پھدیندے ویندے جڑلے نیڑے ویندے ون کے اس نو آدن جلدی آ ون اگاں ہاتھ لمما کریں او دی چادر ہتھے آندی ہے مرے جھٹی جڑلے او کبدا بیٹھا ہے جھٹی مرے دن تے سالن چادر دروہی کے گلی کے حضرت علی دے ہتھے لگی آندی ہے جی او دھروے دن تو پیدائشی طور تے مرد بھی کوئی جمدیا لادا مرداں والی نشانی بھی اودے وچ کوئی نہیں کوئی نشان بھی کوئی نہیں اتھائی کمبنی شروع ہو گئی حضرت علی نو اتھائی کپ کپی تاری ہو گئی جڑے پچھا تین چادر پچھا لائے کے تے نبی علیہ السلام دے کول اس نو لائے کے آدن جلدی آ نبی پاک دے کول جڑے آندے نبی پاک روندے بیٹھے نبی پاک فرماندے تینوں اڈے ٹوریا مینوں اللہ دی قسم پیچھے اللہ صحیح دے مینوں دڑکے اللہ دے پیغمبر فرمایا ہے الشاہد یرا ما لا یرا الغائب جڑا کول کھلوتا ہویا ویٹھا ہے او غائب بیٹھے ہوئے نو کہا پتہ کہ ہے تے کوئی نہ او علیا چنگا کیتا ہی شکر ہے جے تو تلوار چا مارے آ تا دن قیامت دے قتل دا کیس میں محمد تے نہ ہو ونیا شکر ہے یا پردیاں دیاں پیٹھاں وچوں جانن والا کون ہے او میاں ایک او میاں کپڑے دے پردے دے اندر دی حقیقت حال دا پتہ کینوں ہے تے 7 گز مٹی تو تلے مردہ کیویں بوجھ لیندا جو چڑی بیٹھی ہے کہ چڑا ہے بے ایماناں دے کوڑ دی کوئی حد ہی ہوندی ہے جن دا پیغمبر چادر دے اندروں نہیں پیا ویکھ سکدا کیوں جو پردیاں دی اوٹاں چوں ویکھن والا کون ہے اللہ دا پیغمبر یہ نقطہ سمجھائندا ہے او بندیو جداں ظاہری شکل بھی اپنے اللہ دی عبادت دی بناؤ اندر والا تصور بھی عبادت دا اپنے اللہ واسطے بناؤ جویں رکوع کرنا ہی نے سجدہ کرنا ہی نے قیام کرنا ہی نے روزہ رکھنا ہی نے حج کرنی نے زکات دیونی نے جو کم بھی کرنا نے تصور کیتا کرو دل دا تو جیڑی شکل سکھائی موا ہوے پئی اندر دا حال کی ہونا چاہیے ہے ایک رتی کائنات دی حالت نو ویکھن والا کون ہے میں ہولو کھلا پڑھنا تاوی میرے دل دیاں گھریاں بجھن والا ہی کون ہے رتی کائنات وچ اپنے ہیر پھیر نال گھمن گھیر نال تصرف کرن والا او انتظام کرن والا آبادی تے بربادی دیاں طاقتاں کیندے ہاتھ وچ جے میں او دے خلاف کراں تاں مینوں جدوں چاہے پکڑن دی طاقت اسے نو اے ہور کسے نو نہیں او میاں پہلا کلمہ پڑھنا فرض ہے کلمے دے بعد عبادت کرنا فرض ہے وقت فرض تریا کہڑا ہے محمد دی سنت دی طرز تا پوری ہوندی فرض عبادت جے کرچا کرے جے طرز محمد دی نہ پکڑے تو تیرے اندر کئی مرض تے جندے دل وچ مرض ہوے لعن اللہ آخر دعوانا الحمدللہ رب العالمین عابدا عامرا عالما كاملا قائدا احسن الورى اجدل الورى نظمن الورى اجمل الورى اكمل الكائنات مسعودا ومحبوبا دليلا كميلا اذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب